آکھنا وہی میں علی دی مولا دی شان ہے قصیدے دا آخری شعر تو وہ مینوں بھائی نام نے کرنے سے کہا چاہے بھی اے پڑھ دے دو پڑھ دے نے اکینو مان لو اور ٹائم ہو گئے بہت ٹائم ہو گیا پھر سمبا ہے سمجھ گیا تھوڑی گل نہ تاں سنا دی سکتے اتھے بھی تو زور دے نہ تھی ہونی بے شک سارے نواب نواب مولا علی ہاتھ تو چکے گا جڑا علی نو نواب مندہ ہے بلکہ نوابہ دا نواب مندہ ہے تے 5 سیکنڈ ہاتھ اٹھائے گا آخری سے وہ شیر نے سارے نواب نواب مولا علی ادا کی جواب دیا لا جواب علی سارے نواب نواب مولا علی ایسے میرے بیٹھنا درہ سارے نوابہ دا نواب مولا علی ہے زلفت پیرا تک پڑھ ذرا علی نو پڑھ ذرا علی نو زلفت پیرا تائی پڑھ ذرا علی نو پڑھ ذرا علی نو اللہ دی سو حق دی کتاب مولا علی اللہ دی سو حق دی کتاب مولا علی ادا کی جواب دیا لا جواب علی سارے نواب نواب مولا علی سارے نواب نواب مولا علی ایسے میں تونوں سٹیج والے نظر کرنا ہے تیدہ مقتہ پڑھنا ہے علی وچ علی بیٹھا علی وچ علی بیٹھا تائی وجہ اللہ ہے تائی وجہ اللہ ہے علی وچ علی بیٹھا تائی وجہ اللہ ہے تائی وجہ اللہ ہے جلوائے حق دا حجاب مولا علی جلوائے حق دا حجاب مولا علی اور آخری شیر کا مقتہ علی کی بھی لکھی جائے علی عین لام یہ علی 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 دیئے عین جڑی سوس عین دی سوس عین دی علی دی ہے عین جڑی سوس عین دی سوس عین دی حاکم دیدہ بے حساب مولا علی ایدہ کوئی جواب دیوہ کی جواب ایدہ لا جواب علی یا مدار کریں گے سارے نواب دا نواب مولا علی اللہ میرا پڑھنا تھوڑا سننا قبول فرمائے انشاءاللہ متھے لگ دے رہے جی زندگی رہی تھا پھر باقی کلام انشاءاللہ ادب کھڑے ہو جائیں السلام مصطفیٰ جان رحمت پیلا ہوں سلام شمع بز میں ہدایت پیلا ہوں سلام جے سوہانی
گھڑی چمکاتے باقا چاند اس دل افروز سات پھیلا کو سلام مصطفیٰ جان رحمت پھیلا یا الہی صدقہ شہر بطول یہ سلام عاجزانہ قبول. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. اے میرے مالک، اے پروردگار عالم، اے وحدہ لا شریک ذات، آج اس بابرکت محفل نعت نو اپنی بارگاہ قبول فرما. اے میرے مالک، جنہ دوستان نے اس محفل نو سجایا، جنہ نے اندیج کوئی بھی حصہ شامل فرمایا تو انہوں نے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرما. یا اللہ، جنہ دوستان نے محفل نو سنیا، جنہ نے پڑھیا ہے، سب دا سننا، سب دا پڑھنا قبول و مقبول فرما. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک نالین حسنین کریمین دا صدقہ میرے مالک جو بھی ہدیتاً تحفتاً پیش کیتا گیا میرے مالک قبول و مقبول فرما اور سانو سارا نو صراط مستقیم عطا فرما. یا اللہ پاک سانو سارا نو حرمین شریفین دی با ادب حاضری عطا فرما. سارے دعا کرو مالک فلسطین دے مسلمانوں نو جلد خطہ آزادی عطا فرما. کشمیر دے مسلمانوں نو جلد خطہ آزادی عطا فرما. میرے ملک پاکستان دی حدود دی حفاظت فرما. اس دے چپے چپے دی خیر فرما. اس دے رہن والیں دی خیر فرما. سانو سارا نو کربلا مولا جان دی نجف اشرف دی اور تمام جتے جتے حضور دے آلے اور ان دے صاحبزادگان اور تمام نفوس قدسیہ جتے جتے مزارات ہیں میرے مالک سب تے حاضری نصیب فرما. یا اللہ پاک آل نبی دا صدقہ، اولاد علی دا صدقہ میرے مالک اصحاب رسول دا صدقہ سانو سارا نو پکا تے سچا نمازی بنا، قرآن دا کاری بنا. بالخصوص جڑے لوگ بے اولاد ہیں بشمول میرے اللہ پاک سب بے اولاد و نیک صالح اولاد تا فرما. اللہ پاک حسنین دی جوڑی دے صدقہ سب دے گھراں میں جو کوئی مصیبت پریشانی دور فرما. یا اللہ پاک جڑے بیمار ہیں، بیمار کربلا دی نالین دے صدقہ تمام بیماروں شفا کاملہ عاجلہ عطا فرما. اے میرے مالک جڑے بے رزق ہیں رزق عطا فرما. جڑے بے روزگار ہیں روزگار عطا فرما. بے علمن و علم عطا فرما. بے گھران و گھر عطا فرما. بے درن و در عطا فرما. جس کا کوئی مرشد نہیں اس نے مرشد عطا فرما. اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر. بھائی نظر صاحب دی پوری ٹیم نو میرے بالک کامیابی و کامرانی عطا فرما اور انہاں دے تمام ویڑے نو سلامت فرما. بچیاں دی خیر، عورتاں دی خیر، بیبیاں دی خیر، ماما بہناں دی خیر، سارے بڑیاں دی چھوٹیاں دی خیر میرے مالک سب دی خیر فرما. محمد پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر صدقہ اس سارے فیض و برکات سب تک پہنچا. جڑے کتھوں بھی آئے دوروں آئے نیڑوں آئے سب دی خیر فرما. آنا جانا قبول فرما. قدم قدم تے نیکیاں عطا فرما. سون چلایا جنہاں نے سون والوں دی خیر، دریاں بچھانے والوں دی خیر، لیٹنگ والوں دی خیر، مووی والوں دی خیر میرے مالک ہر جو اس محفل شامل ہے سب دی خیر سب دا بھلا سب تے نظر کرم فرما. سب تے فضل فرما. کوئی پریشان ہے تے پریشانی دور فرما. مسافر ہے تے منزل عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقی سیدنا محمد وعلی آل محمد وبارک وسلم.